مقتل ہو جھڑدا ودائے مسافر جی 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 بسم اللہ مقتل دو ٹور اکبر جھڑدا ودائے مسافر او قاتل کھڑے نہ ہس دے رودا ودائے مسافر اللہ بھاوے حسنین دی زندگی ہوئے مالک صحت عطا فرماوے اکبر دے ٹورن تو بعد حسین مظلوم دی چاچا نیازی حالت کیڑی آدھا پیاں ارکان دے بار ٹور کے او اکبر ودائے گلہدہ او اکبر ودائے گلہدہ اکبر دے قاتلہ تو او پچھدا ودائے اکبر دے قاتلہ تو پچھے حسین کرو سوال انہا ظالمیں دے بچے نسی آئے چاچا نیازی ہس دے آئیں مذاق کریں دے آئیں کوئی حرامی آدھا میں ڈٹھے نانے دی شکلہ والا تیدہ ان پاسے لتھائے کوئی آدھے ان پاسے لتھائے آدھا پیاں جنتے بھی کوئی نسے دے اوپا سے بہی ودھے دے اوے اوپا سے بہی جی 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 نوکار بسم اللہ ہزار دفعہ مجلس دی روحانیت رسے دیئے ضرور پردہ داران دے وچ ماما تے دھیاں آیا ہویا ہے آدھا پیاں جنتے بھی کوئی دسے دے کوئی اوپا سے بہی ودھے دے کوئی اوپا سے بہی ودھے دے اکھیاں جو نئی نظر دا او دہدا ودائے مصاب معافی مانگ کے آخری وین زامن بھائی مالک مزید اس تحت باقتے اضافہ فرماوی مالک پڑے بزرگان دی زندگی دراز عطا فرماوے اکبر دی لاش تے آیا حسین اکبر دا سر چاہ کے جھولیے چپا کے حسین اپنی حسرت دسیے آدھے اکبر جوان ہو گیا میں تیری شادی کر رہا تینے بچڑے دیکھا رنے حسین اپنی حسرت دسیے آج تینے بچڑے ہو دے میں چاہ کے کھدے دا میں چاہ کے کھدے دا تیری لاش چاوڑی پئی ہو یادا